ठकियोई छतरी शहराबी بشیر حسین بطول دیدی بمرنگا امام حسین دا لاڈل ادا کرے عزت اللہ بخت اللہ دا اے تیری دنیا پڑھن آندی نو مالک عزت عطا کرے اللہ بخت اقبال قائم رہے ساڈا حیا کر دین اللہ انہاں دی عزت ودھا تھکی ہوئی شہرادی جدا شام شہر بچ آگئی بے غیرت شام دیا وس دیا دی میری سائیڈ سمجھ من شاد اگلی سطر ایک پرسا ہو بیسا آدھا پیا ڈٹھے ویر تے قاتل کرسیت میری سائن جلال چ آگئی بیدیا دی تیری شام نمائن کارو غرق دین دی میں نو چپ سجاد میری ایک مجبوری ہے میرے والد دا تلق ہے چلی اٹھ انہاں دا حکم آئی بھی اس گھر نال تو نبھاؤنی ہے میں سارا دن اتھے بیٹھ کے پڑھتا ہوں ذاکر پڑھنا دعوتیں آپ دینا ٹھیک ہے یہ اگر حکم دے تو میں ہن پڑھے شامی وقت آ پڑھ سکوں تہاڈے بچے جیوان تسا آپ جیو ہاتھ نے جوڑیاں پھیلاؤ تھوڑے واسطے وڈی دعا مومنی مومنات میرا مہربان رحمان رحیم کریم تیرے خزانے کوئی کمی نہیں جڑے لوگ 1400 سال دے بعد دھیاں نوں نال پوچھ دے ودے آندے جو حسین دی مجلس کت لوگاں نو اتنا رزق دے اکلے نہیں دیاں نو نال لاؤ کے اس بازار چ گزرم جتھے زینب پہ کے تو ہاتھ نال ان پسینے تو نہیں آئے لوگا دیاں پتھر مارو علی دیاں دیاں حسین دا مور لگا کر بطول دیدی تن بہ دے سی شام دے رستے کھلن والے گل میری بھلے نہیں جدا زواری تے ونجے دھیا نالوں نی بھڑا نالوں جدا بدماشاں دے بازار چلنگ سے تن سجا دی غیرت دا پتا لگ سی لگن سجاد موند بار زمین تے ڈٹ
آخر فرمائندے نوں فوج گزرتی رہی ہے سجاد زمین بی بی زینب جگایا ہے نہیں اٹھیا ام کلثوم بی بی فضا جگایا ہے چون سالوں دی بی بی آدی ہٹ ونجو میرے حصے دا میرا ہے میں جگایا ہوں میرا دموں نال منہ رلایا سی چنہ دے من دے واسیو اس تو وڈی سترما صاحب دی کوئی نہیں بدماشاں دی بھیڑے سجاد زمین تے ڈٹھے میرا دموں چمکیا دی سجاد اسے بازار وچ میں مر ونیا من دفنا لے سیدا دی سجاد اسے بازار وچ تو مر ونجے میرے تن کی میں چیسا میں چھوٹی بطول بارہ پتروں نے دعا منگی کر لگ دی ضرور پتر جائیداد دے مالک دھیاں نمانیاں میت دیا مالک کسے دھی دا پیو مر ونجے راتا ونجے لگ دے سم میں دی نہیں سنی پیو دی منجی دے پاوا نبکیا دیے ٹریا میں میرا پیکا بوا بند پیو اگو پیرا نوکری قبول کریں یقیناً قبول ہے یاد رکھو جڑا ذکر حسین وچ بناوٹ کردا ہے پڑھن والا یا سنن والا او حسین دا لگدا کچھ اوے علی دے متھے لگنا ہی سونا بن کے من نسنا برباد افسر اس بندے دیاں جڑا حسین نال چلا کیتا اوے مویو نوں مارنا کتھے لکھیا تھوڑی منت کرے نا تو واسطہ ہے زہرا دے زخم پاسے اپنی عاقبت خراب نہ کوئی پڑھن والے اللہ حسن ہدایت دے کوئی سنن والے حسین نال دکھ نہ کر زاکری دی کوئی حسرت باقی نہیں یہ منگے ملکہ شام کو جتنی میری بقیہ زندگی ہے نا میں تھوڑے دکھ پڑھاں تے رواں من قسم امام حسین دے آخری ساتھ دی میں اپنی غریبی یاد حسین دی کریمی سن 97 پہلی مرتبہ میں شام گیا ساڑھے کافلے نال 14 سیدہ دیاں ایک چھوٹی سیدہ دی ماں دے دامن چت پا گیا دی اما جلدی ٹر بھیڑ ودھتی وائی سیدہ دی دی دیوال چمکیا دی آئی تو کوئی سکینہ تو چنگی ہے اے ہوا بالا اور جتے پیو دیا کاتلا تو جھڑکی دی رہی ایک دعا اوکھی مانگ لے اوکھی دعا نہ قبول ہوئے میں رسول کے دی کو لپی نہیں سید زمانہ در شاہ سالار کافلا مفسر قرآن علامہ ساجد تکویر آنوان پورے 11 منٹ لگن بازار شاہ مبور کریں دے بازار مکہ علامہ ساجد تکوی دے ہنجوڑت میں آکھا قبلہ پورے بازار چرنے نہیں ان رون دے کیوں
Thank you.